مولانا اسماعیل شہید رحمت اللہ علیہ وہ فرما دے داڑھی مناونی بھی شرک ہے. تسی آنے بھی کھورے اسی قبراں دی پوجا نہیں کرتے جی، اسی میلیاں تے نہیں جاندے جی، اسی چڑھاوے نہیں چڑھاندے، بڑے اسی موائد. اللہ یہ داڑھی مناونی شرک کیوں ہے؟ اس پروں کہ مشرکاں دی خصلت ہے. وَإِنْ أَطَعْتُمُوهُمْ فَإِنَّكُمْ لَمُشْرِكُونَ. جے مشرکاں دی پیچھے لگو گے نا تے تسی بھی مشرک انہاں دی کوئی خصلت اپناؤ گے. ایسے پروں ہی پر دادا جی رحمت اللہ علیہ فرمانے نے کہ گانا سہرا رسم کفر دی تے کافر بنن والا. اللہ انہوں دی رسم جڑی کوئی شخص اپناؤندا ہے تے انہوں پیار کردا انہوں دی رسم نال تے پھر کافراں دے سراں تے کوئی سنگ ہوندے خصلتاں نال ہی مومن بندا تے خصلتاں نال ہی کافر بن جاتا ہے. استغفر اللہ. اللہ اکبر. عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے، یہ خاک دا پتلا ہے. اللہ یہ نیک کام کرے گا تو جنت نو جائے گا، برے کام کرے گا تو دوزخ نو جائے گا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ کرام نو کہ جتنیاں نیک خصلتاں جنت نو لے جان والیاں وہ میں سب تانوں دس دتی ہیں، جتنیاں بریاں خصلتاں دوزخ نو لے جان والیاں انہاں تو میں منع کر دیتا ہے، وہ بھی تانوں دس دتی ہیں. اللہ اکبر. میرے بھائی گٹیاں تو ہیٹھاں کپڑا چھڈنا جان کے تے یا سستی نال لاپرواہی نال، اللہ یہ کنا کو گناہ ہے. اللہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا فخر نال چھڑدا ہے نا اندے ویلے تو اللہ پاک نے تکنا ہی نہیں، رحمت دی نظر ہی نہیں کرنی اندے اتے. تے جے بھول چکا اللہ معاف فرماندا ہے تے سستی کیوں کیتی جائے؟ بخاری شریف دی حدیث ہے، بخاری شریف دی. اللہ اسی تو سنیا نا قرآن پاک نے دسیا بھی قارون بڑا ہی دولت مند سی، سرمایہ دار، تے پھر انہیں تکبر بھی آ جاندہ ہے. ملک پجی تو اللہ پاک نے نگیر دیتا، باقی وہ بڑا ظالم سی، غریباں مسکیناں دا حق ماردا سی، مال دی زکات نہیں سی دیندا. تے ایک پہلیاں امتاں دے وچ ایک شخص صرف انہیں کی کام کیتا تکبر جڑا ہے نا، بھاویں غریب آدمی ہوئے تکبر کرے گا تو بھی متکبر والے نال دا ہی. ایک چادر انہیں تیڑ بنی ایک موڑیاں تے لئی تے فخر نال ٹریا گٹیاں تو ہٹھاں چادر چھڑ کے. پھر کی ہویا؟ فخسف اللہ بہ الارض، اللہ نے انہوں زمین سے گھیر دیتا. صرف گٹیاں تو ہٹھاں چادر چھڈن نال اللہ نو ان دی ٹور پسند نہیں آئی. تے مسلمان دی ٹور بھی ایمانداراں والی ہونی چاہیے. اللہ ولا تمش فی الارض مرحا، رب دی زمین چ آکڑ کے نہ ٹری. انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا، اڈیاں چک کے ٹرے گا نا تو پہاڑاں نوں نہیں تو اپڑ سکدا. تے جے فخر نال ٹرے گا تو کوئی زمین پہاڑ نہیں چیر نہیں سکدا. استغفر اللہ.